لکھ مجبور جو چوندا ہے۔ مہر ثقلین صاحب، جیویں پانی باجھ ہک مچھلی دا دس کدن گزارا ہوندا ہے۔ میں رت اتھوں نکھڑ کے جیواں، سوچ تاں سہی، تتی سیخ تے مکھن کھلوندا ہے۔ جی میں نوکر، جی میں نوکر، خرم شہزاد رانجھا صاحب، رئیس اعظم بچہ کلاں، تحصیل کوٹ مومن، انہاں دا حکم دوبارہ دوہڑے واسطے۔ جی مہر ثقلین صاحب، ساڈے خط اچ ترلے شغل نہ سمجھیں، دل جھٹے جھٹے ملن نوں لوندا ہے۔ مینہ ساول حسن تے اودر دا، ساڈی اکھ مجبور جو چوندا ہے۔ مہر صاحب، جیویں پانی باجھ ہک مچھلی دا دس کدن گزارا ہوندا ہے۔ او تیتھوں نکھڑ کے جیواں، سوچ تاں سہی، تتی سیخ تے مکھن کھلوندا ہے۔ مہربانی رانجھا صاحب، مہربانیاں۔ اللہ مالک جناب دی زندگی کرے دراز۔ جی مہر محمد ثقلین ہرل صاحب، وائس چیئرمین یونین کونسل مٹیلا، جناب نوں پنڈال آمد تے ست بسم اللہ، موسٹ welcome. جی ثقلین بھائی، عمران بھائی جناب نوں یاد کردے تے عمران بھائی دی طرفوں مہر صاحب تہاڈے واسطے کہ پابنداں ہجر دے پنجرے وچ ہن کدن اڈاریاں رہیاں۔ او ڈنگ نہ رہے، او سنگ نہ رہے، ریجھاں دل وچ ساریاں رہیاں۔ کافی عرصے توں جگراتیاں وچ راتاں اکھ تے بھاریاں رہیاں۔ مہر ثقلین صاحب، میری اکھ دے بوہے نوں عید تے وی بس کنڈیاں ماریاں رہیاں۔ بڑی مہربانی جی۔ میں بسم اللہ کراں جی، بسم اللہ کراں۔ مہر تنویر ارائیں صاحب، جناب محترم میاں ابوبکر صاحب، ابوبکر میڈیکل سٹور دے مالک، اللہ مالک جناب دی زندگی دراز کرے۔